یہ تھے حافظ عمران صاحب جو آپ کے سامنے نظم پڑھ رہے تھے۔ ماشاءاللہ قاری محمد حنیف ربانی صاحب پہنچ چکے ہیں، وہ کھانے کے لیے گئے ہیں، تو ان کے آمد سے پہلے محترم جناب حضرت مولانا یاسر اناد پسروری صاحب جو ضلع سیالکوٹ کے مرکزی جمعیت کے صدر ہیں، میں ان سے گزارش کرتا ہوں کہ وہ تشریف لائیں اور عظمت صحابہ کے حوالے سے آپ کے سامنے گزارشات رکھیں۔ محترم جناب یاسر اناد پسروری صاحب، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ ذرا اپنی بیداری کا ثبوت دیتے ہوئے تھوڑا تھوڑا آگے ہو جائیں۔ محترم بھائیو، پیچھے بیٹھنے سے بہتر ہے آپ قریب قریب آ جائیں، پیچھے آنے والے کو بھی جگہ مل جائے گی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ ساری مسجد گوناگو دوست احباب حفاظ قرآن اور سب تو بڑی بات حفاظ قرآن دے طالب علماں دے والدین انہاں دے عزیز و کار بیٹھے ماشاءاللہ اپنی بیداری دا بھرپور ساتھ دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبروا تکبیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضی۔ قال اللہ تبارک وتعالی فی القرآن المجید والفرقان الحمید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم من رآنی او را من رآنی دخل الجنہ۔ شب کو راہ ملتی ہے تاروں سے، شب کو راہ ملتی ہے تاروں سے، ہدایت ملتی ہے نبی کے یاروں سے۔ سن کر ہوتے ہیں یہ کیوں خفا، پوچھو تو ذرا ان اغیاروں سے۔ عظمت صحابہ ثابت ہے قرآن کے 30 پاروں سے۔ ماشاءاللہ اج دا عظیم الشان فقید المثال عظمت صحابہ و اہل بیت اطہار رضوان اللہ تعالی علیہ اجمعین پروگرام جدے اندر جماعت دے نامور خطبہ اعظام علماء کرام شیر ربانی قاری محمد حنیف صاحب ربانی، اسی طرح للکار علامہ ظہیر شہید رحمۃ اللہ تعالی علیہ جناب حافظ رانا محمد خلیل خان پسروری نائب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان اپنے وقت تے آ کے عالی شان تے عظیم الشان خطابات فرمان گے۔ اونا دی آمد تو قبل ایک کارکن ایک طالب علم دی حیثیت دے نال ایک دو گزارشات کران گے۔ اللہ کو دعا کرو اج دا اے بینا سننا سنانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔
حقیقت دے اندر تسی لوگ عام لوگ نہیں، اللہ دیاں رحمتاں تے برکتاں دے مستحق لوگ ہو، تسی خوش نصیب اور خوش قسمت لوگ ہو۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا ہے قیامت دے قریب ایک ایسا وقت آئے گا کہ اسلام دی گل کرنا، دین دی گل کرنا اینجی ہوئے گا جویں بندہ بلدی اگ نو اپنے ہاتھ دی ہتھیلی تے رکھے گا۔ اس گے گزرے دور دے اندر رب دے گھر وچ بیٹھ کے اللہ دے دین دیا گلاں سن رہے ہو، اے اللہ نے تانوں قبول فرمایا اور اپنے گھر وچ بٹھایا ہے۔ اور پھر سب تو بڑھ کے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین، او عظیم المرتبت ہستیاں، او جناب شان والے، مقام والے، عظمت والے کہ جنہاں اللہ نے چن کے دنیا چو جگاں دے پیر دا یار بنایا ہے، اس تو ود کے انہاں دی عظمت شان تے مقام کی ہو سکتا ہے۔ تمہید اندر ایک بات کائنات محبوب علیہ السلام نے فرمایا ہے، بہقی شریف دی روایت، فرمایا ایک پاسے تہاڈی ساری زندگی دیاں نیکیاں، ساری زندگی دے روزے، حج، صدقہ، زکات، اور دوجے پاسے صحابہ کرام جس جنگ دے اندر، میدان اندر، قتال دے اندر دشمنان دے نال لڑائی کردے نے، انہاں دے جانوراں دے پیران دے تھلوں جڑا کٹا اڑدا ہے، مٹی اڑدی ہے، جیڑی مٹی صحابہ کرام دے نک دے اندر جاندی ہے، تہاڈی ساری زندگیاں نیکیاں مل کے صحابہ کرام جو اس مٹی دا مقابلہ نہیں کر سکتی۔ اگر اینی گل کہی جاندی تے عظمت کو تھوڑی نہیں کہ ساری زندگی دیاں نیکیاں، ساڑھی عمر کنی ہے زندگی 70 سال 80 سال بمشکل 100 سال، لیکن جگاں دے پیر نے فرمایا اگر تہاڈی عمر لو کانا مثل عمر نوحن، تہاڈیاں عمرہ حضرت نوح علیہ السلام دی عمر دے برابر ہو جان، 1750 سال حضرت نوح علیہ السلام دی عمر 1750 سال، 1750 سال عمر، فرمایا اگر اینی عمر بھی دنیا ترہ کی نیکیاں کرو تو تاں بھی صحابہ کرام دے نک دے اندر جان والی مٹی دا تہاڈیاں نیکیاں مقابلہ نہیں کر سکتی۔ اینی اللہ نے عظمت، اینا شان، اینا مقام۔ اللہ رب العالمین دا قرآن فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم، فرمایا سونے اپنی زبان نبوت و اعلان فرما دیو، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ فرمایا میرے پیغمبر نانو اعلان کر کے کہہ دیو جنہ تواڈے ہاتھ تے ہاتھ راک کے بیعت کر لئیے، جڑے تواڈے دیوانے تے پروانے، اللہ میرے پیغمبر میں اینا تے راضی ہو گئے ہوں، میں اینا رب نے سرٹیفکیٹ عطا فرما دیتے ہیں۔ اور کہتے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار ورحماء بینهم تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا سونے آسان جرے تینو یار عطا فرمائے نے، جرے تینو یار تے جان نثار عطا کیتے نے، کافران دے بارے برے سخت دینی، اگر کافر اینا دا باپ بھی آ جاوے اپنے باپ دا بھی مقابلہ کر لیندے نے۔ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ جگاں دے پیر نے فرمایا اللہ نے ہر امت دے اندر ایک امین
بنایا اللہ نے میری امت دا امین ابو عبیدہ بن جراح نو بنا دیتا ہے اور پوچھن والیاں نے پوچھے ابو عبیدہ اپنے نام دے نال اپنے باپ دا نام کیوں نہیں لکھ دو اپنے نام نال دادے دا نام لکھنا ہے فرمایا جس باپ نو اپنے ہتھاں دے نال قتل کر دیتا ہے پیغمبر دا دشمن سمجھ کے میں اپنے باپ دا سر تن تو جدا کر دیتا ہے اس باپ دا نام کس طرح لکھنا گوارا کر سکنا اور جگاں دے پیر جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم اللہ دے نبی دا دیوانہ اور پروانہ اللہ دے نبی دا جانثار اور وفادار حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک دن گھر وچ اپنے پتر دے نال بیٹھے تے گلاں کردیاں بیٹا عبد الرحمان کہندا ہے ابا جان یاد جے بدر دا میدان یاد جے جدوں میرا تے تہاڈا آمنا سامنا ہویا سی اللہ دے جناب نبی دے دیوانے تے پروانے تسی میری تلوار دے تھلے آ گئے سو لیکن میں باپ سمجھ کے معاف کر دیتا سی اللہ دے نبی دا دیوانہ اور پروانہ کہندا ہے اللہ دے نبی دا او یار تے او وفادار اللہ دی قسم مسلم دی روایت اللہ فرماندے نے قیامت دا دن لگا ہے اللہ فرماندے نے سونیا دسنا اج تیری امت دا حساب شروع ہو لگا ہے اج کس بندے تو تیری امت دا حساب شروع کریے جگاں دے پیر دے کول آپ دا یار کھڑا ہے آپ دا سفر تے حضر دا یار کھڑا ہے آپ دے لیل و نہار دا یار کھڑا ہے جگاں دے پیر نے ابو بکر دے موڈیاں تو بھرے ہے تے اللہ دے سامنے پیش کر دیتا ہے فرمایا اللہ اج ابو بکر تو حساب شروع کر دے اللہ فرماندے نے سونیا اس بندے نو اگے کیتا ہی جس دا اللہ نے حساب دنیا تے لینی کوئی نہیں اینی عظمت شان دے مقام اور جج ملک پاکستان دے اندر دار الحکومت اسلام آباد اندر بہ کے کالے ایمان والے کالے دل والے پوری دنیا دے سامنے انہیں کہا ہے استغفر اللہ نعوذ باللہ العیاذ باللہ اسی وہ گل کرنا بھی مسجد اندر پسند نہیں فرماندے کہندہ استغفر اللہ حضرت ابو بکر سیدنا صدیق رضی اللہ تعالی اینا دا ایمان دے بارے تبرہ کیتا ایمان دے بارے تا کیتا خدا دی قسم ہے جب ابو بکر صدیق دا ایمان مکمل نہیں تو روئے زمین دے کسے دا بھی ایمان مکمل نہیں جگاں دے پیر نے فرمایا میں پوری کائنات دے بدلے چکا کے جا رہا اگر کسے دا بدلہ نہیں دے سکے تو ابو بکر صدیق دا نہیں دے سکے اللہ اپنی جنت دے اندر سارے آنو عام اپنے چہرے دی زیارت کران گے دیدار کران گے ابو بکر واحد تو خوش نصیب تے خوش قسمت ہے اللہ تینوں اپنے چہرے دا دیدار بھی کران کے تے خاص کران گے اللہ رب العالمین دا قرآن اذ یقولو لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ نے اپنے قرآن اندر اگر کسے نو صحابی آکے تے ابو بکر نو آکے اللہ دے پاک پیغمبر مسجد نبوی دے اندر تشریف فرمان دعا کرو اللہ سارے نو اس کر دیاں زیارتاں نصیب فرما دے اے وبا آئی ہے بیماری آئی ہے دفع ہو گئی دور ہو گئی ہے اللہ سارے مسلمانوں نے اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما دے اور مولانا ترجمہ کر گئے اللہ مدت گزریا سکھ دیانو جو کہ سانگ بنانو نو جی کر دو اللہ تیرے کر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کر دو اللہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں میں رکھ رکھ اپنا سر ویکھاں او جیری مسجد تیرے پیغمبر دی نہیں ریس کستوری امبر دی اور جتھے ایک
نماز دی لکھ بن دی اوتے مدتاں لگاؤن انہوں جی کردا اللہ صفا مروہ تیرے شاعر نے اینا دعا کل منگیا شاعر نے اما ہاجرہ وانگو بے صبری دیاں میرا پھیریاں پان انہوں جی کردا اللہ مدت گزریا سکھ دیانو جوگی سانگ بنان انہوں جی کردا اللہ دے پاپ پیغمبر تشریف فرمان آپ دے اردہ گرہ صحابہ دا جم گٹھا لگ گیا اور اللہ دی قسم اس طرح ہی پہ لگ ہے کہ آسمان دے چاند دے آل دیوالے ستارے چمک رہے نے پیغمبر بیٹھے ہون اور آپ دے اردہ گرہ صحابہ اور پھر اس طرح بیٹھے نے جویں انہاں دے سران تے پرندے بیٹھے نے ایمین اللہ نے کہا اس طرح دا ایمان لے آؤ دنیا تے جویں میرے پیغمبر دے یار ایمان لے کے آئے کہ کائنات محبوب جمعہ برا نے خطبہ ارشاد فرما رہے ہیں آپ نے اپنی زبان نبوت فرمایا اجلسو یا صحابہ بہ جاؤ آپ دا دیوانہ ایک پیر مسجد تے ایک مسجد تو باہر ہے اس سے دروازے تے جتیاں لی جگہ تے بہ گیا جگہ دے پیڑ دی نظر پہ فرمایا عبداللہ قریب آگ میں دے جمعہ دا وقت جنہ قریب ہے وہ ثواب زیادہ ہے فرمایا اللہ دے نبی آیا تواڈے کول بیان سا آیا قریب بیان سا قدم پٹیا تے تواڈی آواز کرنا چے پہ گئے میں دوسرا قدم پٹنا گوارا نہیں کیتا کہ اللہ دے نبی دی توہین نہ ہو جائے اے وے نبی دے یاراں دا ایمان ایک طرف علی ایک طرف عمر ابو بکر ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا اللہ دے پیغمبر بیٹھے آپ دے اردہ گرہ صحابہ دا جمگٹ ہے ایک طرف علی ایک طرف عمر ابو بکر ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا ابو بکر عمر عثمان علی اور سب صحابہ دوزانو بیٹھے ہوں گے مجلس میں جب مجلس کا یہ عالم ہے دربار کا عالم کیا ہوگا کھائی ہے قسم خود قرآن میں اصحاب کے دور تے گوروں کی والعادیات ضبا فالموریات قدا فالمغیرات صبح صحابہ دی عظمت صحابہ دی شان خدا دی قسم میں جلے پیران دے تھلوں کٹا اڑ دے اللہ قرآن دے اندر اس کٹے تے چمک دیاں بھی قسمہ اٹھا رہا منو میرے پیغمبر دے یاران دیاں سواریاں دے پیران تھلوں جلی چمک نکل دیئے اللہ عرش مولا تے بہ کے اسے چمک دیاں قسمہ اٹھا رہا منو اسا جانوران دے پیران تھلوں نکلن والی چمک دی قسم کھائی ہے قسم خود قرآن میں اصحاب کے دور تے گوروں کی جب اصحاب کا یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا اللہ دے پاک پیغمبر تشریف فرمان جگان دے پیر پوچھ دینے تو آڈے جو کون ہے آج جرا کسے دا جنازہ پر کے آیا ہے اللہ دے نبی دا دیوان ابو بکر کھڑا ہو گیا ہے فرمایا اللہ دے نبی جنازہ بھی پر کے آیا فرمایا تو آڈے جو آج کون ہے جرا کسے بیمار بندے دی بیمار پرسی کر کے آیا ہے اللہ دے نبی بیمار بندے دا پتہ بھی لے کے آیا فرمایا تو آڈے جو کون ہے جنہیں آج نفلی روزہ بھی رکھے اللہ دے نبی نفلی روزہ بھی رکھ کے آیا فرمایا تواڈے جو آج کون ہے جنہیں اللہ دی رضا دی خاطر
غلام آزاد کیتا ہے اللہ دے نبی دا دیوانہ آپ دا پروانہ فرمایا اللہ دے نبی غلام بھی آزاد کر کے آیا فرمایا ابو بکر خوش ہو جاؤ ہر دنیا دا انسان جنت ایک دروازے تو جائے گا اللہ نے تیری اینی عظمت شان بنا دیتی ہے اللہ نے تینوں اینا مقام عطا کر دیتا ہے اللہ نے تیرے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے ہیں جس جنت دے دروازے جو دل کرے گا جنت سے داخل ہو جاویں اینی عظمت اینا شان اینا مقام اور جنہ دے بارے جگہ دے پیر نے فرمایا افضل البشر بعد الانبیاء ابا بکر صدیق انبیاء تو بعد روئے زمین تے اللہ نے اگر کسی دی عظمت شان تے مقام بنایا تے ابو بکر صدیق تو علاوہ کوئی نہیں اللہ رب العالمین دا قرآن فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دن آپ بیمار ہو گئے نے اللہ دے پاک پیغمبر بار بار فرما رہے نے مرو ابا بکر فل یصلی بالناس جاؤ ابو بکر نو کہہ دو صحابہ نو نماز ادا فرما دے اما جی سیدہ عائشہ صدیقہ مصدقہ طیبہ محدثہ مفسرہ رضی اللہ تعالی عنہ ساری کائنات دیاں ماں فرمان دی اللہ دے نبی کسے اور دے بارے اعلان فرما دیو ابو بکر بڑے رقیق القلب دل دا مالک ابو بکر بڑے چھوٹے دل دا مالک بڑا جناب تو اڈے تے ہندیا ہوں زندگی دے اندر تو اڈے مسلے تے کیویں کرا ہو سکتا ہے صحابہ نے نظرہ دھرائیاں نے اللہ دے نبی دا یار مسجد دے اندر نہیں ملے ہو جگہ دے پیر بار بار فرما رہے نے مرو ابا بکر فل یصلی بالناس لوگاں نے جناب اللہ دے پیغمبر دا دوسرا یار آپ دا دیوانہ آپ دا پروانہ مراد رسول جنوں اللہ نے کعبے دا غلاف پھڑ کے رب دے کولوں منگے حضرت عمر بن خطاب دا ہاتھ بھرے اللہ دے نبی دے مسلے تے کھلار دیتا ہے حضرت عمر دی آواز ذرا موٹی سی جدوں انہاں نے قرات شروع کیتی ہے اللہ دے نبی جلدی نہ اپنی چار پائی تو اٹھے نے اپنے حجرے دی کھڑکی دے کول پہنچ جاندے نے اور اپنی زبان تو بار بار فرما رہے نے لا لا واللہ لا مینوں اللہ منع فرما رہے نے تہاڈی زندگی چ اگر مسلے تے کوئی کھلوئے گا تہاڈے ہوندیاں تہاڈے مسلے تے اگر کوئی کھلو سکدا ہے تے ابو بکر صدیق تو علاوہ کوئی نہیں کھلو سکدا نماز مکمل ہوئی ابو بکر صدیق نو پتہ لگا کہ اللہ دے نبی بار بار آ کے جگہ دے پیر دے کول فرمایا ابو بکر کتے ہو فرمایا اللہ دے نبی کتے کام گیا سے لیٹ ہو گیا فرمایا جاؤ مسجد اندر دوبارہ جا کے اے ہوئی نماز دوبارہ صحابہ نو دی جماعت کرا کے پڑھاؤ تہاڈی فرض ہو جائے گی انہاں دی نفل ہو جائے گی اللہ نے عرشاں تے بیٹھ کے کہا تہاڈی زندگی چ اگر تہاڈے مسلے تے کوئی کھلو سکدا تے ابو بکر صدیق کھڑا ہو سکدا 17 نمازاں آپ دی زندگی دے اندر آپ دا دیوانہ آپ دا پروانہ سیدنا ابو بکر صدیق نے پڑھائیاں آپ نہیں پڑھائیاں بلکہ اللہ نے پڑھائیاں اینا اللہ دے نبی دے یاراں دا جذبہ اینا دے سار قربانی اللہ رب العالمین دا قرآن فرمایا ان اللہ اشترى من المؤمنین من انفسهم و اموالهم بان لهم الجنہ فرمایا جڑے تہاڈے یار تے جان نثار نے اینا اللہ دے نال سودے کر لے نے اللہ ساڈیاں جاناں وی تیرے واسطے اللہ ساڈیاں اولاداں وی تیرے واسطے اللہ ساڈا مال وی تیرے واسطے اج ایتھے لوگ وی سودا کردے نے دنیا دے مال دی خاطر دولتاں دی خاطر فرمایا نبی دے یاراں نے سودا کیتا ہے اللہ ساڈیاں جاناں وی تیرے رستے دے اندر قربان ساڈیاں اولاداں وی
تیرے رستے دے اندر قربان لیکن اللہ سی ایک تیرے نال سودا کرنے ہو اے ساریاں چیزاں لے کہ اللہ سانو جنت عطا فرما دئیے اور شاگردی جنہاں نے پیارے دی کیتی شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی محمد دے سونے دوارے تے بیتی اور نبی دی جیاں فوجاں قطاراں دے ساتھی لیلان دے ساتھی نہاراں دے ساتھی اور نبی دی جیاں غاراں دے ساتھی مزاراں دے ساتھی اور نبی دے صحابہ نو جو مندہ سناسی اور نبی دے صحابہ نو جو مندہ سناسی خدا دی قسم او جہنم نو جاسی کائنات محبوب علیہ السلام ایک دن آپ جنازہ بھران لگے کائنات محبوب میت دے کول چار پائی دے قریب گئے فرمایا اللہ دے پاک محبوب علیہ السلام جدا جنازہ پڑھان لگے ہو تو آڈا یار تو آڈا جان نثار وفادار تو آڈا دماد حضرت عثمان نو برا کہن والا جی حضرت عثمان دے بارے گلاں کرنے والا ہے جگاں دے پیر رب دے حبیب نے اینی گل سنی دی آپ جنازے تو پیچھے ہٹ گئے اور دوسری طرف اللہ دے نبی دے خلاف سازشاں کرنے والا نبی دے خلاف گلاں کرنے والا پہلی صف جے نماز بھی پڑھدا ہے تے آپ دے وچوں دل چ منافقت بھی رکھدا ہے عبداللہ ابن ابی کائنات محبوب دی ساری زندگی مخالفت دے اندر گزارن والا ہے صرف اللہ دے نبی نو تکلیف پہنچاندا ہے آپ دے دل نو دکھ دیندا ہے لیکن دنیا تو گیا تے بیٹے نے کہا اللہ دے نبی میرا باپ دنیا تو چلا گیا مینوں پتہ سی تواڈے بارے غلط گلاں کردا سی سازشاں کردا سی دل دے اندر منافقت رکھدا سی اللہ دے نبی اگر تواڈے جنازہ پڑھان دے نال میرے باپ دی مغفرت ہو جائے بخشش ہو جائے تے اللہ دے نبی تواڈا کی جا سکدا ہے ایک طرف صرف گل سنیے کہ عثمان نو برا کہن والا ہے تے جنازے تو پٹھی ہٹ گئے دوسری طرف اللہ دے نبی دی ذات دے بارے گلاں کرن والا آپ نو برا کہن والا سازشاں کرن والا منافقت رکھن والا جگاں دے پیر اس منافق بندے دی جنازہ بھی پڑھا دیتی اپنا کرتا مبارک لا کے کفن دے طور تے پہنایا اپنا لابے داہم تھک مبارک دے منہ دے اندر پایا ہے شاید اللہ میری وجہ تو یہ مغفرت کر دے لیکن اللہ نے قانون بنا دیتا سونیا ایک باری پڑھائی استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم سبعین مرہ سونیا ایک باری جنازہ پڑھائی 70 مرتبہ بھی پڑھائیں گا میں رب نے معاف نہیں کرتا اپنا آپ نو برا کہنے والے دے اللہ دے نبی نے حسن سلوک کیتا ہے بدوا نہیں دیتی انہاں دے واسطے جنازہ بھی پڑھائی ہے لیکن جنہیں صحابہ کرام نو برا کیا ہے آپ دی ذات دے بارے تان دیتا ہے جگاں دے پیر جنازے تو پیچھے ہٹ گئے اور اے اتنے کابر صحابہ کرام جنہاں نو زندگی دے اندر اللہ دے نبی جنت دیاں بشارتاں دے رہے ہیں بدر والے 313 فرمایا اللہ نے تواڈے گناہ معاف فرما دیتے حدیبیہ والے 1400 جنہاں آپ دے نال حج کیتا 1,40,000 کم و بیش اللہ دے پیغمبر دے کول او بھی آیا ہے چند لمحے آپ دا کلمہ پڑھیا تے مسلمان ہویا ہے اللہ دے نبی نے موٹیاں موٹیاں 2-4 گلاں دسیاں فرمایا سفر تے جا رہے ہیں واپس آواں گے دین دی تینوں ڈیٹیل دین دی پوری ترتیب دساں گے چند لمحے کلمہ پڑھیا چند لمحے زیارت کیتی آپ دی مجلس تے محفل توڑ کے باہر جان لگا اے دی اونٹنی دا پیر ایک سراغ دی بل سراغ دے اندر پیر آیا اونٹنی تو تھلے ڈگ گیا اللہ نو پیارا ہو گیا جگاں دے پیر فرماتے ہیں مسلمان ہو گیا سی دے کفن تے دفن دے انتظام فرماؤ جگاں دے پیر دا جنازہ پڑھان آ رہے ہیں اور پورا پیر پورا قدم مبارک زمین تے نہیں لگا رہے پنجیاں دے بل چڑھ رہے صحابہ کرام اللہ دے نبی تسی پنجیاں دے بل پورا قدم فرمایا اے دے جنازے تے اللہ نے اینے ملائکہ تے فرشتے نازل فرمائے نے مینوں زمین تے پورا پیر رکھن واسطے جگہ نظر نہیں آ رہی اے او صحابی نماز نہیں پڑھی جہاد نہیں کیتا قتال نہیں کیتا چند لمحے کلمہ پڑھیا تے اللہ نے انہوں جنت عطا کر دیتی ہے اینے فرشتے آئے نے کہ زمین تے پیر رکھنے واسطے جگہ کوئی نہیں اور آج ملک پاکستان کہ جرا پاکستان بنیا اسلام دے نام تے پوری دنیا دے واحد پاکستان ملک جرا کلمے دی بنیاد تے حاصل کیتا ہے اور آج دے حکمران
اج دی حکومت صرف اور صرف گستاخ صحابہ دے نال تعاون، جنہیں ابو بکر صدیق دے بارے رضی اللہ تعالیٰ دے بارے تان کیتا ہے، موجودہ جدو تقریر کر رہا وہ دی جیب چے 5 ایئر لائن 5 ایئرپورٹاں دے ٹکٹ جیب چ سن کہ میں بکواس کرنی ہے، میں بھونکنا ہے، اگر کوئی ایسا ویسا معاملہ بن گیا تو ایک شہر چ نہ چل سکا تو دوسرے شہر، اسلام آباد تو نہ چل سکا لاہور تو نہ جا سکا تو جناب ملتان 5 ایئرپورٹ اور 5 ایئر لائن دی ٹکٹاں دے جیباں چ پری پلاننگ منصوبہ بنا کے پلاننگ کر کے مسلمانہ دی عزت نفس نو مجروح کیتا گیا ہے، اور الحمدللہ پاکستان کلمے دی بنیاد تے بنیا ہے، اور اسی اپنی جان دے سکنے ہاں صحابہ کرام دی نموز تے حرف نہیں آن دیاں گے، کر دیو وعدہ انشاءاللہ صحابہ کرام واسطے پاک پیغمبر دی نموز واسطے کدی گل سنی جا رہی ہے قادیانیاں نوں تحفظ دیتا جا رہا ہے، کدی جناب گستاخ صحابہ نوں تحفظ دیتا جا رہا ہے، اے حکومت لگدا جویں انہاں واسطے بنی ہے، دیندار مسلماناں واسطے نہیں بنی۔ اللہ رب العالمین دا قرآن اِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لا تحزن ان اللہ معنا، فرمایا اللہ دے نبی دا دیوانہ اور پروانہ، آپ دا جانثار وفادار، افضل البشر بعد الانبیاء ابو بکر صدیق، اللہ نے نبیاں تو بعد مرتبہ عطا کیتا ہے، اللہ نے نبیاں تو بعد رتبہ عطا کیتا ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک دن اللہ دے نبی نے اعلان فرما دیتا ہے میرے صحابہ مال دیاں ضرورتاں پہ گئیاں نے، درہم تے دینار دیاں ضروراں پہ گئیاں نے، سونے تے چاندیاں دیاں لوراں پہ گئیاں نے، سارے صحابہ اپنے اپنے گھراں وچ چلے گئے نے کہ اللہ دے نبی دا اعلان آ گیا ہے، ادھروں اللہ دے نبی دا دیوانہ بھی اپنے گھر وچ آ گیا ہے، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دیاں تلاشیاں لے رہے نے، حتیٰ کہ کندھاں دیاں دراراں چ انگلاں مار دے پے نے، شاید مینوں گھر وچوں سوئی مل جائے اللہ دے نبی دی خدمت تو پیش کر سکا، اور اپنے دل دے اندر ہی سوچ دے نے ابو بکر ایک او ویلا سی اللہ دے نبی اعلان فرمایا کر دے سن، صحابہ میرے نال مقابلہ کرنا چاہندے سن، صحابہ میرے نال مقابلے نال مال پیش کر دے سن، ابو بکر تو مقابلے چو جت جانا سے تیرا مال ساریاں تو ود ہوندا کردا سی، ابو بکر آج کیرا ویلا آ گیا، گھر دے وچوں ایک سوئی بھی نہیں ملدی پئی، تلاش کردیاں لبدیاں ابو بکر صدیق اپنے جسم تے دھیان مارے، اپنا لباس لا کے ٹاڑ دا کپڑا لپیٹ لیا، اس ٹاڑ دے کپڑے نو لپیٹ گئے، اپنا لباس فروخت کر کے بیچ گئے، اللہ دے پیغمبر دی بارگاہ دے اندر آ رہے نے، اللہ دے نبی دے کول یہ پہنچے ہی نہیں، ادھروں آسمانہ دے فرشتیاں دا سردار سیدنا جبرائیل امین علیہ السلام اللہ دے پاک پیغمبر دے کول آ کے بہ جاندا ہے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے جبریل تسی تے فرشتیاں دے سردار ہو، تواڈے جسم تے 600 پارے، پردہ ایک نگینے دا سوئی دے نکے جنہ نگینو، اگر روئے زمین تے چاتی مار جاوے پوری زمین روشن ہو جاندی ہے، تو اڈے جسم تے اج ٹار دا لباس کیوں ہے؟ تے جناب جبریل فرماندے نے سونے اج کلے جبریل نے ٹار دا لباس نہیں پہنیا، تو اڈا یار تو اڈا جانثار وفادار ابو بکر صدیق نے ایسی اثار تے قربانی پیش کیتی ہے، اللہ نے آسمان دے سارے فرشتوں کو حکم دیتا ہے جاؤ ابو بکر دی سنت نو پورا کرن واسطے جسماں تے ٹار دا لباس پہن لو، اور اللہ رب العالمین نے حضرت ابو بکر واسطے پیغام بھیجیا ہے جاؤ جا کے میرے پاک پیغمبر دے ابو بکر نو کہہ دیو میں رب ابو بکر تو راضی ہو گیا، ابو بکر نو پوچھو میرے تو راضی ہو گیا۔ اللہ رب العالمین کو دعا ہے کہ اللہ صحابہ کرام دے نقش قدم تے اونا دے طریقہ کار تے چلن دی توفیق عطا فرمائے۔ واقولوا قولی حسبک